والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أذهب الباس رب الناس واشف أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك عمن سواك يا قاضي الحاجات اقض حاجاتنا وحاجات المسلمين يا شافي الامراض اشف مرضنا ومرضى المسلمين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الثقر وقنا عذاب الميزان ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم مولا کریم جتنے مسلمان بیمار نے اللہ اپنی رحمت نال شفاء کامل عاجل نصیب فرما میرے مولا پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما اللہ کریم کئی ہسپتال اندر تڑپ رہے ہیں اللہ ڈاکٹر نے علاج کر دیتا ہے مالک تیرے کول تے ساری مرضاں دے علاج نے اللہ اپنی رحمت نال شفاء کامل عاجل نصیب فرما میرے مولا پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما اللہ دکھیاں دے دکھ دور فرما میرے اللہ بے اولاد بندیاں نوں نیک اولاداں عطا فرما اللہ کریم جنہاں نوں اولاداں دتیاں نہیں اللہ انہاں نوں انہاں دے ماپیاں دا متیو فرما بردار بنا اللہ کریم کئی میریاں بہناں اولاد دی نعمت تو خالی نے اللہ جھولیاں ہریاں بھریاں فرما اللہ جھولیاں ہریاں بھریاں فرما اللہ کئیاں نوں پتراں دی لوڑ ہے اللہ کئی دھیاں دا چاہ رکھ دے نے اللہ جو جو بھی تیرے کول منگ رہے نے اللہ نیک تمناواں پوریاں فرما میرے اللہ جائز خواہشات پوریاں فرما اللہ جائز تمناواں پوریاں فرما اللہ سانو تے ساڈیاں اولاداں نوں نیک بنا اللہ سانو تے ساڈیاں اولاداں نوں نیک بنا اللہ گناہگار بڑے ہیں اللہ خطا کار بڑے ہیں اللہ اپنی رحمت نال معافیاں عطا فرما اللہ گناہگار بڑے ہیں ربا کئی گناہ ایسے نے جڑے چھپ چھپ کے کرتے رہے ہیں اللہ کئی اعلان کیتے میں مالک تو تے دلاں دیاں بھی جاننا ہے اللہ اپنی رحمت نال سانو معاف فرما اللہ گناہگار بڑے ہیں مگر مولا تیری رحمت نالو گھٹ اللہ اپنی رحمت دے پھیرے پا کے مالکا معاف فرما اللہ غلطیاں معاف فرما میرے اللہ جڑے ساڈے یار دوست بہنا پائی اللہ ماپے دنیا تو چلے گئے اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ کریم گناہگار سن تو انہاں نوں معاف فرما ربا نیک سن تو انہاں دے درجات بلند فرما اللہ میرے ماپے بھی دنیا تو چلے گئے اللہ کروٹ کروٹ جنت الفردوس عطا فرما اللہ میرے ماپے دنیا چھڈ گئے اللہ اعلی الجین اندر جگہ عطا فرما اللہ نیک سن تے درجات بلند فرما اللہ گناہگار سن تے انہاں نوں معاف فرما اللہ انہاں دیاں قبر حشر دیاں سختیاں آسان فرما اللہ قبر دیاں منزلاں آسان فرما اللہ کریم میرے اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما اللہ کریم اے دی آباد کاری واسطے اللہ اینو بنان واسطے اللہ اے دی تعمیر و ترقی اندر اللہ جنہ میرے ویراں نے قربانیاں دتیاں نے اللہ اپنے دربار وچ قبول فرما اللہ جن نے جو کیتا اللہ قبول فرما اللہ
کچھ کام تیرے سامنے نے اللہ تیرے سامنے تے سارا کچھ ہے کچھ دنیا دے سامنے نے اللہ کچھ دنیا دے سامنے نہیں آئے ربا جن نے جو کیتا ہے قبول فرما اللہ اج بھی اے دی آبادی لئی اللہ اے دی آبادکاری لئی اللہ اے دی رونق لئی جڑے محنت کردے نے اللہ تعاون کردے نے اللہ انتظام کردے نے ربا تو انہاں دے گھراں دا انتظام فرما اللہ انہاں دے گھراں دا اہتمام فرما اللہ میرا انہاں سارے ویراں تے راضی ہو جا اللہ انہاں سارے میرے ویراں تے راضی ہو جا رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و صحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.